بسم الله الرحمن الرحيم. تو ہن تواڈے نال ہم کلام ہوندے نے شہزادہ خطابت قاری محمد داؤد ایم اے حفظہ اللہ. محمد هو ونصلی علی رسوله الکریم، اما بعد، فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. لقد خلقنا الانسان فی احسن تقویم ثم رددناه اسفل سافلین. صدقت یا وحدہ لا شریک علام الغیوب. سامعین حضرات، ماشاء اللہ یہ بڑی محبت و پیار بڑی دلجمی میں دیکھ رہے ہیں تھوڑے ساتھیوں کی محبت نال. حافظ صاحب آمد محمدی صاحب انہوں نے اسرار دے نال، میں کہا یار میں بس مغرب تو بعد درس قرآن دینے والا بندہ ہاں، کوئی ٹائم میں دینا. انہوں نے کہا جی پہلا ٹائم تھوڑا ہوئے گا ان شاء اللہ. یہ محبت پیار ہے تھوڑی کہ ویکھو کتھوں میں گڈی کڈی ہے تے کنی دوروں میں تھوڑے کول آیا تے میرا ہن دل کردا کہ تسی جڑے باہر بیٹھے نو وی میرے ذرا کول آ جاؤ. نہ کی اگر تانوں محبت ہوئے گی تے پھر آ جان گے ان شاء اللہ. ویکھ لینے کنی کو تانوں محبت ہے. میں کتھوں تھوڑے واسطے سمجھو گھنٹہ سفر کر کے آیا. آ جاؤ نہیں کہ میں سپیکر لا کے باہر آ جانا. آ جاؤ ماشاء اللہ ماشاء اللہ. ایک قدردان لوگ نے انشاءاللہ حسن والی والے ماشاءاللہ محبت کرنا لے چاہت کرنا لے ذرا نڑے نڑے تسی آ جاؤ اللہ تاں کہ میں یہ چند باتاں تو سناواں نا وہ دے آن دا بھی کوئی مقصد پورا ہوے کہ میں آیا وا تے آیا کیوں آ تسی آئے ہو تے آئے کیوں. بیٹھو ماشاءاللہ. سامعین حضرات، اج دا یہ تبلیغی و اصلاحی پروگرام فکر آخرت محترم جناب حاجی ظفر اقبال چیمہ صاحب حافظہ اللہ، بھائی جوید اقبال صاحب، بھائی محمد ارشد صاحب، بھائی محمد محسن صاحب، بھائی محمد زبیر بھٹی صاحب، بھائی محمد نعمان صاحب، قاری عبد الرحمن صاحب، ساری جند جان محترم المقام قاری مشتاق احمد صاحب، نام آوے تو میں کلے کلے دا نام لے کے دعا کر. اللہ سب دی محنت کاوش کوشش اللہ اپنے دربار عالیہ تے قبول فرما دے. انشاءاللہ مختصر وقت دے اندر میں اپنی بات نو مکمل کراں گا. ساری رات جلسہ سنیے، صبح اٹھ کے نماز نصیب نہ ہوئے میرے کاغذات دے اندر وہ بالکل فیل ہے. عمر میری 50 سال ہو چلی ہے، کم و پیش میں 33-35 سال دا اس خطابت دے میدان دے اندر ہاں. میں جڑا اپنا نچوڑ کڑیا میرا روزانہ مہینہ سمجھ لو ہوں ہی بوکے، ہمیں 5-7 کو ٹائم رہ گئے ہونگے. ایک کوئی یہ درس قرآن مختصر وقت دے اندر مغرب تو بعد، اگر عشاء تو بعد تے یاد رہنا تواڈے جلسے دا حساب نہیں ہونا. اگر نماز رہ گئی رب نے نماز دے بارے پوچھنا تو نماز کیوں نہیں پڑھی سی. بھائیو میں گزارش کراں گا جنا چر مرضی بوو پر فجر دی نماز با جماعت پڑھو گے اللہ تعالی دورا ثواب عطا فرما دے گا. اے جلسے دا محنت کوشش کاوش کنا ساتھی اہتمام کیتا ہے، فلیکس لائے نے دعوت دیتی ہے، کھانے دا انتظام کیتا ہے، اب مووی بنائی ہے، ساؤنڈ والے بہترین پیارے بھائی نے بڑا سونا ساؤنڈ دا انتظام ماشاء اللہ. اللہ سب دی محنتاں نو قبول فرما دے. اج دا میرا موضوع ہے فکر آخرت. کسی نو فکر ہوندی ہے کار دی، کسی نو دفتر بنانا ہے، کسی نے کارخانہ بنانا ہے، کسی نے تیاں پتراں دی شادی کرنی ہے، فکر ہے ہر نو اپنی ایک لگن ہے، فکر ہے کہ میں یار فلانی فکر لگی ہوئی ہے، میں وانڈے چلنا ہوا، یار فوت ہو گیا، وہ بیمار ہے. بڑا سونا موضوع رکھیا ہے فکر آخرت، آخرت دی فکر. دو چیزاں نے، ایک دا نام دنیا ہے، ایک دا نام آخرت ہے. دنیا دے اندر ماں بھی پیو بھی بھن بھی بھرا بھی چاچا بابا تایا ماسی خالہ پھپھا پانجا بڑے ہوندے نے. اے میرا یار ہے لموٹیا، اے میرا بیلی ہے، میرا بچپن دا یار ہے، میرا کلاس فیلو، میرے محلے دا برادری دا ہے. کدی یہ بھی سوچیا ہے کہ دنیا بھی دے اندر ہے تے آخرت دے اندر جتھے میں ٹر جانا ہے اوتھے میرا کون ساتھی ہے؟ اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی، میرا نہیں بنتا نہ بن اپنا تو بن. مالک عرش عظیم نے انسان نو تیری فکر دیتی ہے، وہ تو میرے کول آنا ہے، تینوں میں جس مقصد واسطے بھیجیا وہ پورا کر کے واپس آئے، انہیں چمڑ نہ جائیں. یاد رکھی موت ایک ایسی چیز ہے، ان انبیاء نو، پیغمبراں نو، نبیاں نو، صحابہ کرام نو، تابعین نو، تبع تابعین نو، اولیاء اللہ نو نہیں چھڈیا.
موت ایک فیصلہ ٹالے کو تسی دنیا چھڑ کے میرے کو آنا ہی آنا ہے میرے ویرو جدو دنیا چھڑنی ہے پھر جس راہ والے پاسے جانا ہے وہ آخرت ہے وہ دی آپا کنی کو فکر کیتی ہے ہر بندے نے فکر ہوئے کہ میں اپنی آخرت واسطے آیا سا میں دنیا تے کی کما کے چلا ہوں انسان کی ہے یار کسی دی ماں نہیں باپ نہیں کسی دا دادا دادی نانا نانی چاچا ماسی خالہ پھپا پانجا پتیجا پنیما پر کنے رشتے دار تو ڈھیوے کھو او کدے چلے گئے او سنسان وادی دے اندر چلے گئے شہر خاموشاں دے اندر چلے گئے ڈرونے جنگل دے اندر چلے گئے او میرے ویر ماں دی قبر تے جانے آ باپ دی قبر تے جانے آ تے چٹے دن جانے آ ادھی رات نو کدی انہاں دی قبر تے دعا منگن واسطے بھی نہیں گئے دنے دن جانے آ مختصر دعا کر کے واپس آ جانے آ او جلدی واپس دوڑ کے آن والے آ کدی سناٹا وینا ہے کدی خاموشی وینا ہے کدی قبراں دے ڈھیر وینا ہے کدی جنابی عالی تو قبرستان دے اندر کدی کدی نہ اس طرح درختاں دے پتے سناٹا وے کے جلدی دعا مانگ کے واپس آ جانا ہے کدی تینوں اے یاد نہ آیا ایک وقت آنا ہے میں راتاں بھی ایتھے گزارنیاں نے میں دن بھی ایتھے گزارنے نے میں راتاں بھی ایتھے گزارنیاں نے او میرے ویرو او میرے بھائیو اے دنیا فنا جے فنا کی زندگی میں بقا کا راز مضمر ہے اسے مرنا نہیں آتا اسے جینا نہیں آتا کچھ نہیں دنیا کل من علیہا فان عرشا غرق کر دیاں گا او فنا کر دیاں گا یہ وَيَبْقَا وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ باقی رہن والا میں بقا ہاں کلا ہاں او تیرا کوئی نہیں ہو میں کلا ہاں منو مان لے میں کلا ہاں جدو تسی نہیں سو دو بھی میں کلا سا ماں دے بطن دے اندر سو کلا ہو عالم ارواح چے کلا سا ماں دے بطن پہ جیا کلا سا دنیا تے پہ جیا میں کلا ہاں قبر چے جاؤ گے میں کلا ہاں اٹھا مانگا میں کلا ہاں اور جدو جنتی جنت دے اندر جہنمی جہنمی ٹوڑ جان گے اے دو بھی میں کلا ہاں اللہ اکنا یاری لان دے اللہ توفیق نصیب فرما دے او کاندہ آجا آجا اسی کہنے نہیں نہیں تیرے کو نہیں آنا تیرے نہیں آنا ٹائم کوئی نہیں آگا وہ کہتا میں پٹھے بٹھے نہیں وہ کہتا میں کام تو چل رہا ہوں تسی پا جی راتی لیٹ آئی دا صبح لیٹ اٹھی دا ٹائم ہی نہیں لگتا نماز واسطے اللہ کہنے ہو میں تیرے کر کے بیٹھا تم منو لوکل گواہ بنا کے کہنا ٹائم کوئی نہیں یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک او انسان تینو کنے پٹی پڑا شڑی کہ رب دے نڑے نہ جاویں دس میں تیرے نال زیادتی کی کیتی ہے تیرے نال کیڑے بگاڑ بن گیا کہ تو یار میرے نڑے نہیں آندا مینوں تو سمجھ دے کچھ نہیں آگا میری واری آوے مسجد مدارسا دے پیسے دین دی واری آوے جمعے دے اندر چولی پھیرن دی واری آوے لولا لنگڑا پہنا کانا کبا نوٹ جڑا کدھرے نہ چلے دساں دا نوٹ ویاں دا نوٹ مسیتے پاؤ کدھرے ویاہ دی واری آوے خسرے تے ناچ گانے تے کنجر خان دی واری آوے اوتے بینک دے اندر جا کے نمے تے کڑکنے مڑکنے نوٹ کٹدا ہے جا کے دتھیاں دے دتھیاں لٹانا ہے او کملیا تینوں میں انسان بنایا تینوں میں جگہ دتی تینوں جوانیاں دتیاں تینوں ہر نعمت عطا فرمائی میں بلامت وقت کوئی نہیں پیسے منگا تے کہنا جنابی عالی غریب ہو جاؤں گا فاقہ آ جائے گا غربتہ آ جان گیا جناب ویامہ شادیاں تے شیطان دیواری آوے خسرہ تے ناچ کانا تے پڑھنا دیواری آ جائے وہ تے گفے تے گفے لٹانا ہے بندیا اب دنیا نا مالک تینو بلاوے کہ تیریا دوران لگ جان دیا ہے میں رب بلامت منو کہنا ٹیم کوئی نہیں اب دعا مانگ اللہ منو تینو رب دی قدرہ نصیب فرما دے دے او بندے تو کس چیز تے مان پہ کرنا ہے وہ اپنی جوانی تے اپنے حسن تے اپنے مال تے اپنی دولت تے اپنی گڑیاں تے اپنی کوٹھیاں تے اپنی لینڈ کروزہ تے اپنے نوٹا ووٹا تے مان کرنا ہے وہ تو ہے کی شاہ میں اے انسان کیسا ہے چھوٹی سوچ والا چھوٹے دماغ والا او کملیا میں تینو انسان بنایا تینو مجھ نہیں بنایا پیڑ نہیں بنایا بکرا نہیں بنایا لیلا تے وچھا تے باندر تے لومبر تے گدر تے نیولا سپ تے مچھی تے مکڑی تے مچھر نہیں بنایا اور میں تینوں انسان بنایا تو میری انسان دے قدریں کوئی نہ کیتیاں او انسان ایک گل دے پلے بن لے تو سمجھنا گڈی اے کوٹھی اے کار اے پراڈو اے نوٹ نے ووٹ نے چپسا نے ٹیلا نے پتھر نے گیزر نے ہیٹر نے کلین نے عہدے نے فالٹیاں نے مرتے نے مقام
ایک گل سن لے میری، تو ایک انسان ہے، کلا ایک انسان ہے، کان کھول کے میری گل سن لے، تو پیسے تے مان پہ کرنا ہے، چند پیسے نے خاطر میری نمازاں چھڑیاں، جمعے چھڑے، درس چھڑے، میرے حدیثاں چھڑیاں، تو میرے دین تو غافل ہویا، اے گل سن لے میری، کمو پیش 18,000 میری مخلوق ہے، تو کلا ہے، میرا پیسے کمانا ہے، میں 17,999 میں مخلوقاں ایسیاں نے، نہ کسی دی دکان ہے، نہ کسی دا دفتر ہے، نہ کسی دی فیکٹری ہے، نہ کسی دا کوئی کارخانہ ہے، میں رب انہاں نوں صبح وی کھوانا وا، میں دوپہری وی کھوانا وا، میں راتی سون لگیا میں انہاں نوں رج کے کھوا کے سوانا ہاں۔ پھر کہہ دی ایک بار سبحان اللہ۔ او کملیا تو کی سمجھنا، تو نوٹا نال کھانا ہے، تینوں رزق میں دینا پیا، او کسے دے گھر نہ 20-25-30 پرونے آ جانا، او راتی پریشان، دوپہری روٹی کھوائی، برتن صاف کیتے، راتی پھر کھانا کھوایا، پریشان ہو گیا، اے ان سارے سو گئے نے نا، انہاں صبح اٹھ کے پھر کباڑا کڈنا ہے، انہاں پھر ناشتہ کرنا ہے، فکر تے اونوں پے گئی جدے گھر مہمان آئے ہوئے نے۔ او بندیا تو صبح اٹھدا بعد چوئے، میں پہلے ریڑیاں لا دینا، کوئی کوفتے لا کے بیٹھا ہے، کوئی نان لا کے بیٹھا ہے، کوئی مغز لا کے بیٹھا ہے، کوئی جنابے والے چھوٹے پائے لا کے بیٹھا ہے، کوئی وڈے پاوے لا کے بیٹھا ہے، کوئی چنے لا کے بیٹھا ہے۔ اور میں کہنا میرے بندے نے اٹھنا بعد چوئے، او دا ناشتہ پہلے تیار کر دیو، انسان تیرے ناشتے تے میں پہلے تیار کر دینا، فکرا تینو نے کہ مینو نے، تے ویکھ وقعی من دابت اللہ تحمل رزقها اللہ اللہ يرزقها وایاکم، کتنے چھپائے، کتنے جانور ایسے نے او جنہاں نوں میں کھوانا وا، کدی کسے نے ٹفن نہیں بنیا، موڈے تے کھانا نہیں رکھیا، میں سب نوں کھوانا پلانا ہاں۔ اللہ میرا تیرے تے ایمان پکا کرن دی اللہ توفیق نصیب فرما دے لے۔ او ویکھ بندیا آسماناں تے تو اڈ دے پرندے ویکھے نے، نہ ہی کردے رزق ذخیرہ، نہ ہی بھکھے مردے نے، او بندے ہی کردے رزق ذخیرہ، بندے ہی بھکھے، اب بندیاں دی پوری نہیں پیندی، بندے ہی بھکھے مردے نے۔ او تیرا میں رب ہاں، رب ہاں، تو کی سمجھنا حسن والی ہاں، میں تیرے ہی رب ہاں، سن لے، میں رب ہاں، میں اے زمین امریکہ دا رب میں ہاں، کینیڈا دا رب میں ہاں، فرانس دا رب میں ہاں، ترکی دا رب میں ہاں، یمن دا رب میں ہاں، ہندوستان دا رب میں ہاں، بلتستان دا رب میں ہاں، افغانستان دا رب میں ہاں، اوے سعودیہ دا رب میں ہاں، او جنگلاں دا رب میں ہاں، آسماناں دا رب میں ہاں، صحرا دا رب میں ہاں، تو کی سمجھنا سر میں کھوانا پوری دنیا دے انساناں نو، جنگلا، صحرا، میدان، پہاڑا تے رہن والے سب نو میں کھلانا ہاں، اور ڈیرے ڈھاریاں مربیا تے رہن والے تانوں سب نو میں کھوانا، صبح کھوانا، دوپہری کھلانا، شامی کھلانا۔ او تینوں تے آخرت دی فکر کرنی چاہی دی اے، او تو تے دنیا دی فکراں دے اندر کھب گیا، میں تے تیری فکر آخرت دلانا چاہنا۔ او میرے بندے ذرا میرا توجہ کر، میں بلاواں تے وقت کوئی نہیں، آ ذرا توجہ فرما، امریکہ دا رب میں ہاں، فرانس، ترکی، یمن، بھارت، ہندوستان، سب دا رب میں ہاں، انہاں سب نو چھڑ دیو، پاکستان دا رب میں ہاں، پاکستان دے 4 صوبے، ایک صوبہ پنجاب، پنجاب دا رب میں ہاں، اور پنجاب دے سب نو کھوان والا میں ہاں، پنجاب دے اندر بڑے ضلعے آندے، ضلع گوجرانوالہ آیا، گوجرانوالہ دے بڑے شہر، بڑے قصبے، بڑے ٹاؤن، بڑے علاقے، بڑے ٹورے، انہاں وچ جناب ایک جناب کلاسکی آ گیا، کلاسکی تو اگے جا کے حسن والی آ گیا، حسن والی دے رہن والے تیریاں گلیاں تے بازار نے، تیرے گلیاں بازار کونے دکاناں بنائیاں ہویاں، ہر بندہ با کے بیٹھا، اس حسن پوری دے بازاراں دے اندر ایک بازار ہے، انہاں بازاراں وچ ایک گلی ہے، گلی بڑی لمبی ہے، اس گلی دے اندر بڑی مکان ہی مکان ہے، انہاں مکاناں دے اندر سارے رہ رہے نے، انہاں مکاناں دے نکر تے جا کے ایک نکا جا مکان ہے، اوتھے مائی وی رہ رہی ہے، اوتھے بابا وی رہ رہا ہے، اوتھے بچہ وی رہ رہا ہے، اوتھے جوان وی رہ گیا، اوتھے بیمار وی رہ رہا ہے، صحت مند رہ گیا۔ او میں انہاں مخلوقاں دے اندر، انہاں ملکاں وچوں، انہاں شہراں وچوں، انہاں قصباں وچوں، انہاں تحصیلاں وچوں، او میں رب تیرے حسن پوری دی گلی دی، گلی دے نکر دے اندر ایک مکان دے وچ بابا، میں اونوں نہیں بھلیا، مائی نوں نہیں بھلیا، بچے نوں نہیں بھلیا، جوان نوں نہیں بھلیا، او جن نے جو منگیا میں اونوں سو وی کھوایا، دوپہری کھوایا، راتی کھوایا۔ او میں رب انہاں مخلوقاں وچ حسن والی والے، میں تیرے نکر تے مکان تے چھوٹا جا، میں اونوں نہیں بھلیا، او میں تے تیرا ایک رب ہاں، مینوں بھول گیا اے، او میں تیرا ایک رب ہاں، مینوں بھول گیا اے۔
او تو منو کی سمجھ بیٹھا ہے؟ آ ذرا توجہ فرما، میں تیرا رب کون ہاں؟ ذرا توجہ فرمانا، اپنی بات دا آغاز کراں، مختصر وقت دے اندر انشاءاللہ بات نو مکا دیاں گا۔ میرے تسان دے پاک پیغمبر جناب محمد، اے سونڈ لے بھائی واسطے پیاری دعا کرنی، بڑا ٹھٹ بج رہا، اللہ انہاں دی زندگی دے اندر برکت پیدا فرما دے وے۔ کوئی گل نہیں، ہاں جی صحیح ہے۔ میرے تو سامنے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے نازل ہون والا رب دا قرآن، قرآن بولیا، مالک عرش عظیم نے فرمایا، والتین والزیتون والطور سینین وہذا البلد الامین۔ مالک شزیم نے تینوں سمجھایا، اور بندہ کوئی ایک بار قسم چکے بندہ من لندا ہے، میں رب نے تیرے واسطے چار قسماں چکے تینوں سمجھانا چاہنا وا۔ اللہ جی کی وتی لوگو مینو انجیر دی قسم ہے، وزیتون مینو زیتون دی قسم ہے، وطور سینین مینو تور سینین پہاڑ دیا قسماں جے، تے چوتھی قسم وہاں دل بلا دل امین مینو امن والے شہر مکہ تل مکرمہ دیا قسماں نے۔ اللہ جی اے چار قسماں چوکے سانو کی دسنا چاہتے ہونا، میرے رب نے چار قسماں چوکے تینوں فرمایا، لقد خلقنا الانسان، لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اگر سمجھ آ جائے پھر کہہ دے سبحان اللہ۔ او انسان جی میں چار قسماں چکے تینوں دسنا چاہنا وا، انسان میں تینوں سارے نالوں سونا پیدا کر چھڈیا، انسان تین سب نالو میں سونا بنایا، تو تین سب نے سونا بنایا۔ یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک۔ او تینوں میں بنایا، تینوں میں بالکل برابر برابر بنایا، مڑ تینوں ٹھیک ٹھاک بنایا، تینوں سب نو میں برابر برابر بنایا، تیرے ہتھاں دیا انگلیاں برابر بنایا، تیرے پورے برابر بنائے، تیریاں تلیاں برابر بنایا، تیرے انگوٹھے نو برابر بنایا، تیری چیچی نو برابر بنایا، دوواں نو بالکل برابر میں سونا سونا بنایا، تیریاں کونیاں تک برابر بنایا، تیرے مونڈیاں تک میں برابر بنایا، تیرے گٹے دے گوڈے میں تینوں برابر برابر بنایا، تیریاں اکھیاں دی گلائی مٹائی چڑائی لمبائی صفائی پلک تے جھلک میں تیریاں کڑیاں سونیاں بنایا، تیرے میں رخسار کڈے سونے بنائے۔ الم نجعل له عینین ولسانا وشفتین، کڈے سونے میں بطری دے بطری دندا نو تیرا کڈا سونا بنا چھوڑیا، میں تیرے میاں تیرے ہونٹا نو کڈا سونا بنایا، او تیرے مبھر بٹ نو کڈا سونا بنایا، تیری اکھاں دے اوتے جے جھلی تے پردے کڈے سونے بنائے، تیری اکھاں دے میں ویپر کڈے سونے بنائے، تیری اکھاں دا گدا تے اکھاں دا رضائی میں کڈی سونیا بنایا، انہاں دا پلکنا جھلکنا میں کڈا سونا بنایا۔ اج تک میں کدی تیرے کولو پیسے ہی نہیں منگے، تیرا میدا تے جگر تے مسانے تے گٹے دے گوڈے تیرے کڈے سونے بنا چھوڑے، او تو میرا احسان ادا ہی نہیں کر سکدا، میں تینوں انسان بنایا کدے میں تینوں حیوان نہیں بنا چھڑیا، اگلی سال میں تینوں انسان بنا کے کدے تینوں لولا نہیں بنایا، لنگڑا نہیں بنایا، او بھینگا نہیں بنایا، او تینوں مزور نہیں بنایا، او لوگو میں تینوں کھنت نبینا نہیں بنایا، تینوں منہ تو میں گونگا نہیں بنایا، کنا تو بولا نہیں بنایا، نہیں یقین بندہ تے پورا چنگا بھلا نظر پیا
پیاندہ ہے لیکن میں ہسپتال جندر گیا بندہ تے پورا نظر پیاندہ ہے آندہ کاری جی میرے دل دا مسئلہ بن گیا دوجا بولیا میرے گردے دا مسئلہ بن گیا تیجا بولیا میرے اندر پھیپھیاں دا مسئلہ بن گیا اور تو تے رب دا شکریہ دا نہیں کر سکدا جنہیں انسان بنا کے تینو ایڈا سونا بنا چھڑیا ہے نا اگر بات سمجھ آئیے ایک بار میرا سارے مل کے پڑھ لو الحمدللہ رب العالمین سب پڑھو الحمدللہ رب العالمین بندے جی میں تینو کڈا سونا بنایا تو میرا شکر ادا نہیں کردا تے میں بلاواں نا ہاں ٹائم کو نہیں آگا میں بلاواں تیریاں دوڑا لگ جاندیاں او میں بلاواں تے کہندا ٹائم کوئی نہیں بندہ بلاوے تے تیڑیاں دوڑا لگ جاندیاں ادھی رات دا ٹائم ہویا اینج کر کے فون آیا جناب کون بول رہے ہو جی میں تیرا باس پہ بولنا میں تیرا مالک پہ بولنا وڈا مالک پہ بولنا کڈا کو وڈا مالک ہے کڈا کو وڈا مالک ہے ایدیاں گڈیاں وڈیاں نے ایدے ووٹ وڈے نے ایدے نوٹ وڈے نے ایدیاں زمیناں وڈیاں نے انہیں بلایا ادھی رات اٹھ پیا گھر دے اندر ہل چل مچا چھوڑیو میرے وڈے مالک نے مینوں آپ فون کیتا اوئے اونے مینوں آپ بلایا اونے مینوں آپ بلایا او پچھلے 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 کمرے چ بیٹھا ہوندا ہے ہائے بھائی اونوں لوکی ملن جان تے ملدا نہیں اج مینوں اونے آپ بلایا اج مینوں اونے آپ بلایا ایدیاں نیندراں وی اگڑ گئیاں انہیں اے نہ ویکھے میری نیندر وی پوری ہوئی ہے کہ نہیں ہوئی میرے گھر نکڑو نکڑو چھوٹے چھوٹے بچے میں چھوڑ کے ٹر چلاواں میں چلاں کدھر رات دے اندر چوری چکاری دا ویلا جکھڑ بدل میے کڑیے نے کچھ نہ ویکھیا او میرے مالک نے مینوں بلایا او بلاویں تے دھوڑن لگ جا تے میرے مالک نے فرمایا میں وی تینوں بلانا وا او دے زمیناں ویکھیاں نہیں او دے او دے زمیناں گڈیاں ویکھیاں آ میں دسنا میں کون ہاں اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات و ما فی الارض او لوگو میں اللہ وا میرے بنا اور کوئی نہیں او میرے ورگا اور کوئی نہیں ہے ہر ویلے زندہ تے قائم دے میرا نوا نیندرا تے دور دی گل کدی مینوں اونگ وی نہیں آئی او میں تیری خاطر بڑا کچھ پیا کرنا ہاں میں کھاندا نہیں میں کھوانا وا میں پیندا نہیں میں تانوں پلانا وا اگلی گل سن میری کوئی زمیناں کنیاں نے لہو ما فی السماوات و ما فی الارض سمجھ آئیے تے پھر کہہ دے سبحان اللہ ساریاں زمیناں میریاں نے سارے آسمان بھی میرے نے تے میں بلایا تے کہنا او ہو پھر میں بھی تینوں سپیکر کھولیا میں بھی حسن والی دے اندر آواز ماری انہیں کہا میں تیرا مالک فلاں تے انہیں بھی آواز مار کے آکھیا اللہ اکبر اللہ اکبر انہیں بھی آکھیا پھر میں بھی تینوں فون کرنا وا پتہ لگ جاندا ہے تو میریاں مننا کیوں نہ دیا مننا میں آکھیا میں تیرا لواں میں بہت وڈا ہاں میں تیرا لواں میں بڑا وڈا ہاں تے آکھیا حیا علی الصلاہ آ جا اے آ جا نماز والے پاسے آ جا میرے گھر آ جا اونے بھی کہیا مینوں کام میں آ جا ادھر رب نے آکھیا او میرے گھر دے اندر آ جا پھر آکھیا حیا علی الفلاح اوئے انی زندگی کھپا چھوڑیا نہیں کامیاب ہویا میرے گھر دندرا میں تینوں کامیابیاں تا فرما دیا اگے فرمایا اے ستا پیا ستے نوں جگاؤ تے ستے پے نوں فرمایا السلام تو خیر من النوم چنگیا تیریاں نیندراں نال او میں تینوں بچانا چاہنا آخرت وچ کم آئے گی اے قبر دے اندر سوال تیری نماز دا اوے آخرت دے اندر تینوں بچا لوے گی جنت دی چابی تیری نماز اے مینوں تیری آخرت دے فکراں نے فکرے آخرت کر لے اللہ اکبر کبیر اینے قدراں نہ جانیاں اینے قدراں اودیاں جانیاں جدے نوٹ تے ووٹ ویکھے تے رب نے آکھیا سن لے پھر میں کون آ اللہم مالک الملک
ایمان تازہ کر لو، ایمان تازہ کر لو، اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. سلیقاری دبود پھر کہندا ہے اپنے رب دے میں تذکرے کیوں نہ کراں، یاری اللہ نال دلوں دلوں جوڑ بندے آ، یاری اللہ نال دلوں دلوں جوڑ بندے آ، اے بوا ایسی اچھی ذات دانا چھوڑی بندے آ، او بندے رب دے بال مکان لگا، او بندے رب دے تے رب دا احسان بھلے او، پاڑ کلمہ تے کلمے دی شان بھلے او، راہ بھلیو تے بیڑا بس روڑ بندے آ، بوا ایسی اچھی ذات دانا چھوڑی بندے آ. تے فکرہ بڑا پیارا، میں چار کتاباں لکھیاں، پہلی کتاب گلدستہ داؤد دے اندر میں پہلی نظم ہی اے لکھ چھوڑی ہے نا، اللہ اکبر کبیرہ، میرا ایمان ہی رب کبیرہ دی قسم میں رب نو آزمایا، اس در تو ہے ہر نو اے شان ملے یا اس در تو، اس در تو ہے ہر نو اے شان ملے یا سارے بکھیاں نو ایتھوں ہی ہے دان ملیا، داؤد سچے رب نال، اشرف سچے رب نال، صہیب سچے رب نال، مشتاق سچے، وہ سارے سچے رب نال رکھی گنڈ جوڑ بندے آ، بوا ایسی اچھی ذات دانا چھوڑی بندے آ، یاری اللہ نال، یاری اللہ نال دلوں دلوں جوڑ بندے آ، بوا ایسی اچھی ذات دانا چھوڑی بندے آ. تے پروردگار عالم نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. بندے جی میں تینوں سب نال سونا بنایا، تیری اکھ سونی، تیرا نک سونا، تیری زبان سونی، تیرا ہون سونا، او میں تینوں کٹا سونا بنایا، تو میریاں کی قدراں کیتیاں نہیں، او میرے بندے جی نا، میں تینوں او نعمتاں عطا کرنا وا، جڑیاں نعمتاں تینوں پیسے نال وی نہیں لبدیاں، انسان بنا کے، امب انار سیب کیلا مالٹا سنترا انار اگور، ہر نعمتاں تینوں عطا کر چھوڑیاں. کدی ویکھیا کر آم بنان والا کون ہے، ایدا میٹھا بھرن والا کون ہے، ایدا ذائقہ بنان والا کون ہے؟ او لوگو تیرے واسطے میں کنیاں نعمتاں نیاں تا کر چھوڑیاں. او میرے بندے، مولیاں تے گاجراں تے شلجم تے پالک تے میتھی تے مونگرے بندے تیرے واسطے بنایاں، اج تے میں تیرے واسطے ایک سیمپل بنایا نے، اصل مال میں آخرت دے اندر تیرے واسطے رکھیا ہویا ہے. عمل کر لے چنگے، عمل کر لے. رب دا قرآن بولیا بندیا، سارا دن گزر گیا، تھک گیا حسینا، اور جھٹ ذرا آرام کر لا. رب دا قرآن بولیا، لَلشَّمْسُ يَنْبَغِي لَهَا أَن تُدْرِكَ الْقَمَرَ وَلَلَّيْلُ سَابِقُ النَّهَارِ وَكُلٌّ فِي فَلَكٍ يَسْبَحُونَ. اللہ فرماندے لوگو،
وہ میں تیرے واسطے سورج بنایا، ایڈا وڈا بلب بنایا، وڈا بلب بنایا جدا آئی تک تو انہوں کدھی بیلی نہیں آیا۔ میں کیا میرے بندے کام کاج کر لو، رات دا ٹائم میں ہن سو جاؤ میرے بندے، بس کر دیو۔ میں رب نے تواڈے واسطے مینوں تواڈیاں فکراں نے میں وڈا بلب بند کیتا، میں زیرو دا بلب بال چھڈیا، میں وڈا بلب بند کر چھوڑیا، وڈا بلب بند کر چھوڑیا، زیرو دا بلب بال چھوڑیا، او زیرو دا بلب بال چھوڑیا، چن تیرے واسطے میں بنایا۔ بندے جی مینوں تیریاں فکراں نے میں تینوں جنت دینا چاہنا وا۔ اولائک یدعون الی النار واللہ یدعو الی الجنہ، انہاں لوکاں مگر لگیں گا جہنم چ لے جان گے، میں رب دی مان لا میں جنت دے داخلے عطا فرما دواں گا۔ آج آپ بندیا میں تینوں جنت لے کے جانا چاہنا، ہر نعمت میں تینوں عطا فرما چھوڑیاں، ہر نعمت میں جی ویکھیا درخت لگیا ہویا تے ویکھیا درخت انار دا درخت ہے، سبحان اللہ انار دا درخت ہے، اس طرح کر کے انہوں میں ویکھیا، نہ ونڈو نہ کھڑکی نہ دروازہ نہ کوئی الماری نہ کوئی سوراخ نہ ککھ بھی نہیں ہے گا، اس طرح کر کے انہوں پھاڑیا تے ویکھیا لال سوئے انار دے دانے دیاں تہواں لگیا ہویاں نے۔ کٹ بولو کو میں انارا دی پیٹی لیا کے رکھا تھا، سبحان اللہ آخو گے پھر کہہ دیو سبحان اللہ۔ اس طرح تروڑیا تے انار ہی انار نے انہوں ہٹایا تے گے پردہ لگیا ہویا، ماں پردے نو لایا تے تھلے پھر انار دے دانے دیا تاواں لگیا ہویا نے۔ میں سوچیا مٹھا بھرن والا کون ہے، ذائقہ بنان والا کون ہے، ایدی سیٹنگ کرن والا کون ہے۔ او یار کدی ویکھیا کر انہاں دے رنگ علیحدہ، انہاں دی ڈیزائن گا علیحدہ، اوئے تے صرف دنیا دی زندگی آ، میں ہمیشہ ہمیشہ تینوں جنت دی نعمتاں دینا چاہنا وا۔ لا مقطوعۃ ولا ممنوعۃ وطلح منضود وظل ممدود وماء مسكوب وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة۔ اور ماں تینوں بڑیاں نعمتاں دینا، او میرے بندے میری مان لے، آخرت دیاں تیاریاں کر، سدا سدا موج بہار دے اندر رہے گا۔ اے دنیا دے اندر ماں تینوں پھل فروٹ دتے نے، ایک اور رب دی قرآن دی آیت مبارکہ یاد آ گئی، وان لکم فی الانعام لعبرا نسقیکم مما في بطونه من بين فرس ودم لبنا خالصا لبنا خالصا سائغا للشاربين۔ کیویں سات آسمان کھلارے نے، کیویں جگمگ کر دے تارے نے۔ میں تیرے واسطے بڑا کچھ کیتا، او بندے جی کی ہو گیا، تانوں کیوں نہ رات ہی ونجے ہو، میں تو کیوں دور ٹر گئے ہو، میرے بندے جی میں تیرے نال محبت کرنا۔ اللہ اکبر کبیرہ، باسل بات مکل لگی نیڑے آ گئی، تو جو فرمان والی بات ہے، او میں تیرے واسطے فکتیاں کالیاں بوریاں مچاں فکتیاں میں تیرے واسطے تیار کر چھوڑیاں، چھپڑاں دا پانی پیندیاں، ٹولاں دا پانی پیندیاں، نہر دا پانی پی لیندیاں نی جناب، پپاں دا پانی پین دے باوجود مجھ دا گوبر ایک پاسے، مجھ دا خون ایک پاسے، میں بندے ہو تواڈے واسطے کڑ چھڑیا خالص دودھ ایک پاسے۔ او بندے ہو پٹھے کھاندیاں نی، شٹالا کھاندیاں نی، توڑی تے ونڈا کھان والیاں، مینوں تیریاں فکراں نی، میں تے تینوں جنت دی وچ دودھ دینا چاہنا۔ لبنن خالصن، لبنن خالصن، وانہار من خمر لذت للشاربین، وانہار من عسل مصفا۔ رب دے قرآن نے کمدر نعمت دینا چاہنا، او کیڑی نعمت میں نہیں تیرے واسطے بنائی۔ اللہ اکبر کبیرہ، اس لیے پھر میں کہنا اللہ اکبر کبیرہ، تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے، تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے۔
اللہ اکبر کبیرہ مجھاں دودھ دین دیاں اتاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے تھاکتے نہیں گئے شیر سن لو بات ختم کر دیئے مجھاں دودھ دین دیاں کیا کیا تو جو ہے سارے آنے مجھاں دودھ دین دیاں پھر پڑھو کیا کیا میں پھر بولو کیا کیا ٹلے بولے اور پھر آکو کیا کیا مجھاں دودھ دین دیاں سفید تیرے واسطے لوکانو تو دینا ہے تو نک پانی پا کے اونا کھو سمالا کتھے ٹور گئے ہو اونا کھو مجھاں دودھ دین دیاں نراض نہ مجھاں دودھ دین دیاں اگر چاننا میں جنت دیاں دودھ پینا چاننا جنت دیاں نرہ لانا چاننا اوہ اللہ واسطے چھڑ دیو میرے ویرہ اوہ مجھ پانی پی کے انسانہ نو دودھ خالص دین دیئے انسانوں کے پانی پا پا کے دین والے جڑے ایمان دار نے اللہ برکتاں پیدا فرما دے جڑے کو ڈنڈی ڈنڈی مار دے اللہ میرے ویرہ نو ہدایت نصیب فرما دے اپنے خاص رحمتاں عطا فرما دے اللہ اکبر کبیرہ مجھاں دودھ دین دیاں سفید تیرے واسطے مکھیاں بنام دیاں نے شہد تیرے واسطے کلیاں نے چکے نے نقاب تیرے واسطے روزانہ ادرو چڑھدہ آفتاب تیرے واسطے ایک میں فکرہ پڑھ لگا تُسا جناب مسجد گونج اٹھنی ہے سبحان اللہ دی اللہ اکبر کبیرہ کینی کیتا رب نے قبول تیرے واسطے کینے کی تارہ بنے اوہ کینے کی تارہ بنے قبول تیرے واسطے آمنہ دا لال جیا رسول تیرے واسطے کینے کی تارہ بنے اوہ میرے پیغمبر دیا واریاں آنا اللہ اکبر کبیرہ اوہ میرا سونا پیغمبر میں پھر اس مقام تے کیوں نہ کہہ دیا تاہا دیشان والیا فلکاں تے جان والیا تاہا دیشان والیا فلکاں تے جان والیا شان تیری بلے بلے رب بھی سلام گلے دشمناد پیرا تھلے دشمناد پیرا تھلے چادران بچان والیا تاہا دیشان والیا میرے پیغمبر دا نام آیا مسجد گونج اٹھئے نا تو قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دشان دا ماشاءاللہ ساتھے دی محبت میں کھوڑ ڈے ویڈے نوڑ ماشاءاللہ واہ جی واہ میرے دل کر میں مڈو کھڑو پھر تقریر شروع کر دو اندھا نہ کیے اے تاڑی ام محبتہ اللہ رحمتہ تا فرما دے اللہ انہ میری ویران دے مال دن در برکتہ پیدا فرما دے حاکمہ حکیمہ کلم محفوظ فرما دے وے غیبی متہ تا فرما دے وے تو قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دشان دا غارات مکڑی بنا لیندی جالا رب ہو جاندائے خود رکھوالا غارات مکڑی بنا لیندی جالا رب ہو جاندائے خود رکھوالا مولا پہ آئے صدیق دے ایمان دا کوئی ہور نہیں میرے نبی دشان دا وزہا قسمہ رب آپ کھاوے وزہا قسمہ رب آپ کھاوے انگلی جو سنے دی ایمی اٹھ جاوے ٹوٹی ہو جانے چان آسمان دا کوئی ہور نہیں میرے نبی دشان دا فکرے تو نکل آیا بڑی محبت دینا
تسان بولے مسجد گونج اٹھی دل ٹھٹ بج گیا میرے ویرو اللہ کرتے اپنے خاص رحمتاں تا فرما دے شیر کیوں سنائے نے انی محبت نہ تسی سبحان اللہ کیا میں تا پڑ چھوڑے نے اللہ کل قیامت نو میرے پیغمبر دا دیدار نصیب فرما دے وے اللہ آخرت دن پیغمبر دے شفاعت نصیب فرما دے وے او میرے پیغمبر دے حوض دا صبر جام نصیب فرما دے وے نا اس لیے فکر ہے ایتھے بات ختم پہ کرنا ہاں اللہ نے اللہ فرمایا والتین والزیتون والطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان في احسن تقويم اللہ جو سنیا سنو عمل کرن دے اللہ توفیق نصیب فرمائے انشاءاللہ بڑے پیارے خطیب ماشاءاللہ محترمہ مولانا محمد اشرف شہزاد صاحب تشریف فرمانے بڑا سونا پیارا جاندار بیان فرمان گے انشاءاللہ باعمل خطیب نے ماشاءاللہ تسی بیان سن کے جانا اللہ سب دی محنت کوشاں اللہ بھائی اپنے دربار عالی تے قبول فرمائے میں چھوٹی دعا کرنا چاہنا تھا شامل ہونا اللہ میری مجلس دے اندر کوئی دکھی ہے اللہ دکھ دور فرما دے اللہ کو مقروض قرضے دور فرما دے اللہ کو بیمار شفا کاملہ عاجل عطا فرما دے اللہ کسی دا کام کاج کاروبار ٹھنڈا مٹھا پے گا اللہ غیبی متا عطا فرما دے اللہ جڑی اولاد تیرے ماں باپ اولاد نو پریشان ہے اللہ سکھ نصیب فرما دے اللہ جڑے تیاں نو پریشان ہے اللہ سکھ نصیب فرما دے جنہ دے تیاں کران دے اندر کوئی چنگے سبب نہیں لگ رہے گا اللہ چنگے سبب پیدا فرما میری ماں بہن بیٹیاں تشریف فرما اللہ انہاں دا آنا بہنا اللہ اپنے دربار عالیہ تے قبول فرما ہر گھر گھر دے اندر سکھ سکون عطا فرما رولا کل کلیار اللہ فتنے فساد کل محفوظ فرما ہر گھر دے اندر امن سکون دا گہوارہ نصیب فرما اللہ اے انتظامیہ جنہ دے میں نام لے نہیں وی جے تیرے گھر نو محبت کردے قاری مشتاق صاحب دیگر اراکین جڑے محبت تو پیار کردے نے انہاں نال تعاون کردے نے مالی جانی اللہ انہاں دا پیسہ ہسپتالاں کولو تھانے کچہریاں عدالتاں کولو اللہ انہاں دا پیسہ انسولین ٹیکیاں دوائیاں کولو اللہ محفوظ فرما اللہ کولے مال جان دے اندر اللہ برکت پیدا فرما آ میرے بزرگاں چہرے مینوں نظر آ رہے نے اللہ اچ کرسیاں تے بیٹھے ہوئے بیمار نے اللہ انہاں سب میرے بزرگاں دی زندگی دے اندر برکت پیدا فرما دے اور رب کبریائی دی قسم ہے کدی موقع ملے تے انشاءاللہ انہاں دی عظمت بیان کراں گا بزرگاں دا مقام کدی موقع ملیا میرے ویرو اے مکھڑے ٹر گئے رب کبریائی دی قسم ہے دوبارہ نہیں جلے بنے انہاں نال محبت کریا کرو پیار کریا کرو خدمت کریا کرو زمانہ چھان مارے گا اے ایتھے پھر اے تینوں نہیں لبن گے اس لیے میں ایک آخری فقرہ پڑھنا چاہنا او جو توڑ دینی دل او برباد ہون گے او جو توڑ دینی دل او ایتھے رواندے رہے بعد دعاواں منگاندے رہے نا میرے ویرا باپ ٹر گیا تینوں باپ نہیں لبنا ماں ٹر گئی تینوں ماں نہیں لبنی اس لیے کاری دوو دا آخری گل سنان لگا او جو توڑ دینی دل او برباد ہون گے او جنہ انہاں نو روایا کل آپ رون گے ہزاروں من زلے ہوں گی ہزاروں من زلے ہوں گی ہزاروں کارواں ہوں گے نگاہیں ان کو ڈھونڈیں گی نہ جانے یہ کہاں ہوں گے جو توڑ دینی دل ہو برباد ہون گے او جنہ انہاں نو روایا کل آپ رون گے اللہ سب نال محبت و پیار زندگی نصیب فرما دے اللہ جویں تیرے کالے کٹھے ہاں ایویں سب نو جنت دے اندر کٹھے ہاں فرما دے آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین و تو عز من تشا و تو ذل من تشا و تو عز من تشا و تو ذل من تشا بیدک الخیر انک علی کل شیء قدیر
اے سلیکاری دبود پھر کہندا ہے اپنے رب دے میں تذکرے کیوں نہ کراں یاری اللہ نال دلوں دلوں جوڑ بندے یا یاری اللہ نال دلوں دلوں جوڑ بندے اے بوا ایسی او چیزات دانا چھوڑی بندے او بندے رب دے بال مکان لگا او بندے رب دے تے رب دا احسان بھلے او پاڑ کلمہ تے کلمے دی شان بھلے او راہ بھلیو تے بیڑا بیسے روڑ بندے بوا ایسی اچھی ذات دانا چھوڑی بندے تے فکرہ بڑا پیارا میں چار کتابیں لکھیاں پہلی کتاب گلدستہ دوود دے اندر میں پہلی نظم ہی ایلک چھوڑی ہے نا اللہ اکبر کبیرہ میرا ایمانی رب کبیرہ دی قسم میں رب نو آزمایا اس در تو ہے ہر نو اے شان ملے یا اس در تو ہے ہر نو اے شان ملے یا سارے بکھیاں نو ایتھوں ہی ہے دان ملیا داؤد سچے رب نال اشرف سچے رب نال صہیب سچے رب نال مشتاق سچے او سارے سچے رب نال رکھی گنڈ جوڑ بندے آ بوا ایسی اچھی ذات دانا چھوڑی بندے آ یاری اللہ نال یاری اللہ نال دلوں دلوں جوڑ بندے آ بوا ایسی اچھی ذات دانا چھوڑی بندے آ تے پرورے دگار عالم نے فرمایا وتی والزیتون وطور سینین وهذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم بندے جی میں تینوں سب نال سونا بنایا تیری اکھ سونی تیرا نک سونا تیری زبان سونی تیرا ہون سونا او میں تینوں کڈا سونا بنایا تو میریاں کی قدراں کیتیاں نہیں او میرے بندے جی نا میں تینوں او نعمتاں عطا کرنا وا جڑیاں نعمتاں تینوں پیسے نال وی نہیں لبدیاں انسان بنا کے امب انار سیب کیلا مالٹا سنترا انار اگور ہر نعمتاں تینوں عطا کر چھوڑیاں کدی ویکھیا کر آم بنان والا کون ہے ایدا میٹھا بھرن والا کون ہے ایدا ذائقہ بنان والا کون ہے او لوگو تیرے واسطے میں کنیاں نعمتاں نہیں عطا کر چھوڑیاں او میرے بندے مولیاں تے گاجراں تے شلجم تے پالک تے میتھی تے مونگرے بندے تیرے واسطے بنایاں اج تے میں تیرے واسطے اک سیمپل بنایا نے اصل مال میں آخرت دے اندر تیرے واسطے رکھیا ہویا ہے عمل کر لے چنگے عمل کر لے رب دا قران بولیا بندیا سارا دن گزر گیا تھک گیا حسینا اور جھٹ ذرا آرام کر لا رب دا قرآن بولیا لشمس ينبغي لها ان تدرك القمر وللیل سابق النهار وكل في فلك يسبحون اللہ فرمان دے لوگوں میں تیرے واسطے سورج بنایا ایڈا وڈا بلب بنایا جدا آج تک تو کدی بیلی نہیں آیا میں کیا میرے بندے کام کاج کر لو رات دا ٹائم ہے ہن سو جاؤ میرے بندے او بس کر دیو میں رب نے تواڈے واسطے مینوں تواڈیاں فکراں نے میں وڈا بلب بند کیتا میں زیرو دا بلب بال چھڈیا میں وڈا بلب بند کر چھوڑیا وڈا بلب بند کر چھوڑیا زیرو دا بلب بال چھوڑیا او زیرو دا بلب بال چھوڑیا چن تیرے واسطے میں بنایا بندے جی مینوں تیریاں فکراں نے میں تینوں جنت دینا چاہنا وا اولائک یدعون الی النار واللہ یدعو الی الجنہ انہاں لوکاں مگر لگیں گا جہنم چ لے جان گے میں رب دی مان لا میں جنت دے داخلے عطا فرما دواں گا
آج آپ بندیا میں تینو جنت لے کے جانا چاہنا ہر نعمت میں تینو عطا فرما چھوڑیا ہر نعمت میں جی ویکھیا درخت لگیا ہویا تے ویکھیا درخت انار دا درخت ہے سبحان اللہ انار دا درخت ہے اس طرح کر کے انہوں میں ویکھیا نہ ونڈو نہ کھڑکی نہ دروازہ نہ کوئی الماری نہ کوئی سوراخ نہ ککھ بھی نہیں ہے گا اس طرح کر کے انہوں پھاڑیا تے ویکھیا لال سوئے انار دے دانے دیاں تہواں لگیا ہویا نے کٹ بولیو کو میں انارا دی پیٹی لیا کے رکھا تا سبحان اللہ آکھو گے پھر کہہ دیو سبحان اللہ اس طرح تروڑیا تے انار ہی انار نے انہوں ہٹایا تے گے پردہ لگیا ہویا ماں پردے نو لایا تے تھلے پھر انار دے دانے دیا تاواں لگیا ہویا نے میں سوچیا مٹھا بھرن والا کون ہے ذائقہ بنان والا کون ہے ایدی سیٹنگ کرن والا کون ہے او یار کدی ویکھیا کر انہاں دے رنگ علیحدہ انہاں دی ڈیزائن گا علیحدہ اوے تے صرف دنیا دی زندگی آ میں ہمیشہ ہمیشہ تینو جنت دی نعمتاں دینا چاہنا وا لا مقطوعۃ ولا ممنوعۃ وطلح منضود وظل ممدود وماء مسكوب وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة اور ماں تینوں بڑیاں نعمتاں دینا او میرے بندے میری من لے آخرت دیاں تیاریاں کر صدا صدا موج بہار دے اندر رہے گا اے دنیا دے اندر میں تینوں پھل فروٹ دتے نے ایک اور رب دی قرآن دی آیت مبارکہ یاد آ گئی وان لکم فی الانعام لعبرا نسقیکم مما فی بطونه من بین فرس ودم لبنا خالصا سائغا للشاربین اوکے میں سات آسمان کھلا رہے نے کہ میں جگ مگ کر دے تارے نے میں تیرے واسطے بڑا کچھ کیتا او بندے جی کی ہو گیا تانوں کیوں ناراضی ونجے ہو میں تھو کیوں دور ٹر گیو میرے بندے جی میں تیرے نال محبت کرنا اللہ اکبر کبیرہ باسل بات مکل لگی نیڑے آ گئی ذرا تو جو فرمان والی بات ہے او میں تیرے واسطے فکتیاں کالیاں بوریاں مچاں فکتیاں میں تیرے واسطے تیار کر چھوڑیاں چھپڑاں دا پانی پیندیاں ٹولاں دا پانی پیندیاں نے نہر دا پانی پی لندیاں نی جناب پپاں دا پانی پین دے باوجود مجدہ گوبر ایک پاسے مجدہ خون ایک پاسے میں بندے ہو تو آڈے واسے کڑ چھڑیا خالص دود ایک پاسے اوہ بندے ہو پٹھے کھاندیاں نہیں شٹالا کھاندیاں نہیں توڑی تے ونڈا کھان والیاں میں نو تیریاں فکران نہیں میں تے تینو جنت دیوے دود دینا چاہنا لبنن خالصان لبنن خالصان وانہر من خمر لذت للشاربین وارہار من عسل مصفا رب دے قرآن نے کہا میں تیرے نعمتہ دینا چاہنا او کیڑی نعمت میں نہیں تیرے واسطے بنائی اللہ اکبر کبیرہ اس لیے پھر میں کہنا اللہ اکبر کبیرہ تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے اللہ اکبر کبیرہ مجھاں دودھ دین دیاں اتاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے تھاکتے نہیں گئے شیر سن لو بات ختم کر دیئے مجھاں دودھ دین دیاں کیا کیا تو جو ہے سارے آنے مجھاں دودھ دین دیاں پھر پڑھو کیا کیا میں پھر بولو کیا کیا ٹلے بولو پھر آکو کیا کیا مجھاں دودھ دین دیاں سفید تیرے واسطے لوکانو تو دینا ہے تنک پانی پاکے اے ہونا کھو سبحان اللہ کتے ٹر گئے ہو ہونا کھو
مجھاں دودھ دین دیا نراز نہ مجھاں دودھ دین دیا اگر چاننا میں جنت دیا دودھ پینا چاننا جنت دیا نرہ لانا چاننا او اللہ واسطے چھڑ دے او میرے ویرہ او مجھ پانی پی کے انسانانو دودھ خالص دین دیے انسانوں کے پانی پا پا کے دین والے جڑے ایماندار نے اللہ برکتاں پیدا فرما دے جڑے کو ڈنڈی ڈنڈی مار دے اللہ میرے ویرہ نو ہدایت نصیب فرما دے اپنے خاص رحمتاں عطا فرما دے اللہ اکبر کبیرہ مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بنام دیاں نے شہد تیرے وا او کلیاں نے چکے نے نقاب تیرے واسطے روزانہ ادرو چڑھدا آفتاب تیرے واسطے ایک میں فکرہ پڑھ لگا تو سن جناب مسجد گونج اٹھنی ہے سبحان اللہ دی اللہ اکبر کبیرہ کینی کیتا رب نے قبول تیرے واسطے کینے کی تارہ بنے اوہ کینے کی تارہ بنے قبول تیرے واسطے آمنا دا لال جا رسول تیرے واسطے کینے کی تارہ بنے اوہ میرے پیغمبر دیا واریاں آنا اللہ اکبر کبیرہ اوہ میرا سونا پیغمبر میں پھر اس مقام تے کیوں نہ کہہ دیا تاہا دیشان والیا فلکاں تے جان والیا تاہا دیشان والیا فلکاں تے جان والیا شان تیری بلے بلے رب وی سلام گلے دشمناں دے پیراں تھلے دشمناں دے پیراں تھلے چادراں بچھان والیا تاہا دیشان والیا میرے پیغمبر دا نام آیا مسجد گونج اٹھیے نا تو قبول کر فیصلہ قرآن دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا ماشاءاللہ ساتھ دی محبت میں کھو بڑے بڑے نوڑ ماشاءاللہ واہ جی واہ اے میرا دل کر میں منڈو کھڑو پھر تقریر شروع کر دوں نہ کی اے تہاڈی اماں بتا اللہ رحمتاں عطا فرما دے اللہ انہاں میرے ویراں دے مال دے اندر برکتاں پیدا فرما دے حاکم حکیمہ کول محفوظ فرما دے وے غیبی متاں عطا فرما دے وے تو قبول کر فیصلہ قرآن دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا غاراں تے مکڑی بنا لے دی جالا رب ہو جاندا ہے خود رکھوالا غاراں تے مکڑی بنا لیندی جالا رب ہو جاندا ہے خود رکھوالا مول پہ آئے صدیق دے ایمان دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا وزہا قسما ہو رب آپ کھاوے وزہا قسما ہو رب آپ کھاوے انگلی جو سنے دی ایویں اٹھ جاوے ٹوٹی ہو جانے چان آسمان دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا فکرے تو نکل آیا بڑی محبت دینا تو بولے مسجد گونج اٹھی دل ٹھٹ بج گیا میرے ویرو اللہ کرتے اپنے خاص رحمتاں عطا فرما دے شیر کیوں سنائے نے انی محبت نے تسی سبحان اللہ کیا میں تاں پر چھوڑے نے اللہ کل قیامت نو میرے پیغمبر دا دیدار نصیب فرما دے وے اللہ آخرت دنر پیغمبر دے شفاعت نصیب فرما دے وے او میرے پیغمبر دے حوض دا صبر جام نصیب فرما دے وے نا اس لیے فکر ہے ایتھے بات ختم پہ کرنا ہاں اللہ نے اللہ فرمایا وتین والزیتون وطور سینین وہاد البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم
انشاءاللہ جو سنیا سنایا سانو عمل کرن دے اللہ توفیق نصیب فرمائے انشاءاللہ بڑے پیارے خطیب ماشاءاللہ محترم مولانا محمد اشرف شہزاد صاحب تشریف فرمانے بڑا سونا پیارا جاندار بیان فرمان گے انشاءاللہ با عمل خطیب نے ماشاءاللہ تسی بیان سن کے جانا اللہ سب دی محنت کوشاں اللہ بھائی اپنے دربار عالی تے قبول فرمائے میں چھوٹی دعا کرنا چاہنا تھا شامل ہونا اللہ میری مجلس دے اندر کوئی دکھی ہے اللہ دکھ دور فرما دے اللہ کو مقروض قرضے دور فرما دے اللہ کو بیمار شفا کاملہ عاجلہ عطا فرما دے اللہ کسی دا کام کاج کاروبار ٹھنڈا مٹھا پے گا اللہ غیبی متا عطا فرما دے اللہ جڑی اولاد جڑے ماں باپ اولاد نو پریشان ہے اللہ سکھ نصیب فرما دے اللہ جڑے تیاں نو پریشان ہے اللہ سکھ نصیب فرما دے جنہاں دے تیاں گھراں دے اندر کوئی چنگے سبب نہیں لگ رہے گا اللہ چنگے سبب پیدا فرما میری ماں بہناں بیٹیاں تشریف فرما اللہ انہاں دا آنا بہنا اللہ اپنے دربار عالیہ تے قبول فرما ہر گھر گھر دے اندر سکھ سکون عطا فرما رولا کل کلیار اللہ فتنے فساد کل محفوظ فرما ہر گھر دے اندر امن سکون دا گہوارہ نصیب فرما اللہ اے انتظامیہ جنہاں دے میں نام لے نہیں وی جے تیرے گھر نوں محبت کر دے قاری مشتاق صاحب دیگر اراکین جڑے محبت تو پیار کر دے نے انہاں نے تعاون کر دے نے مالی جانی اللہ انہاں دا پیسہ ہسپتالاں کولو تھانے کچاریاں عدالتاں کولو اللہ انہاں دا پیسہ انسولین ٹیکے دوائیاں کولو اللہ محفوظ فرما اللہ کولے مال جان دے اندر اللہ برکت پیدا فرما آپ میرے بزرگان چہرے مینوں نظر آ رہے نے اللہ کرسیاں تے بیٹھے ہوئے بیمار نے اللہ انہاں سب میرے بزرگان دی زندگی دے اندر برکت پیدا فرما دے اور رب کبریائی دی قسم اے کدی موقع ملے تے انشاءاللہ انہاں دی عظمت بیان کراں گا بزرگان دا مقام کدی موقع ملیا میرے ویرو اے مکھڑے ٹر گئے رب کبریائی دی قسم اے دوبارہ نہیں لبنے انہاں نال محبت کریا کرو پیار کریا کرو خدمت کریا کرو زمانہ چھان مارے گا اے ایتھے پھر اے تینوں نہیں لبن گے اس لیے میں ایک آخری فقرہ پڑھنا چاہنا او جو توڑ دینی دل او برباد ہون گے او جو توڑ دینی دل او ایتھے رواندے رہے بعد چ دعاواں منگاندے رہے نا میرے ویرا باپ ٹر گیا تینوں باپ نہیں لبنا ماں ٹر گئی تینوں ماں نہیں لبنی اس لیے کاری دو دا آخری گل سنان لگا او جو توڑ دینی دل او برباد ہون گے او جنہ انہاں نو روایا کل آپ رون گے ہزاروں من زلے ہوں گی ہزاروں من زلے ہوں گی ہزاروں کارواں ہوں گے نگاہیں ان کو ڈھونڈے گی نہ جانے یہ کہاں ہوں گے جو توڑ دینی دل ہو برباد ہون گے او جنہ انہاں نو روایا کل آپ رون گے اللہ سب نال محبت و پیار زندگی نصیب فرما دے اللہ جویں تیرے گھر اکٹھے ہاں ایویں سب نال جنت دے اندر اکٹھے ہاں فرما دے آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین